مہربانی فضل دے فہم مسا بننا وائے اما سرورها وہم مسا بذرائے قبل در واہ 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 اس رب دی رحمتاں دا کوئی اندازہ بے جے تینوں کوئی نعمت دیندا جہڑیاں تانوں پسند حالانکہ ہر دکھ بھی وہدی طرفوں نعمت ہے مگر ایک کڑوے کوٹ کوئی ختم نہیں کر سکتا عام بندہ اسیں سمجھا نعمت ہے خوشی آندا جے نعمت دیندا اما سرورها وہ خوشی تے تو آپ بھی محسوس کرنا موج ہو گئی یار پت جم پیا حج مل گیا پیسے مل گئے وہ مسا بذرائے عقب الحجر تے جے دکھ دیندا ہے تے مفت نہیں دیندا تینوں بخار بھی چڑھیا تے فرشتیاں نے حکم دیتا کہ اس تکلیف دا بھی ثواب لکھ دے ایک تے نیکیاں آپ کریے ایک نہیں بیمار ہونا تے وسدی گل فرمایا دا بھی لکھ دیو ایکسیڈنٹ ہو گیا جی شہادت لکھ دیو جے دکھ دیندا تے بھی پیچھے اجر دیندا وما منہما الا له فیہ نعمت انہاں جو جہی شے نوں مرضی ویکھ لا دکھ اور سکھ نوں دوواں چ اودی طرفوں فضل ہی ہو رہا تذیقو بلا ہام والبر بر یہ دے سمجھن سے عقلاں گم ہو گئیاں تے خشکی اور تری دے لوگ بس کر گئے اللہ دی نعمتاں دا پتہ نہیں چل سکیا من وتبارک اسمک اے کثرت برکت اس میں کہ کل خیر من ذکر اس میں قال تعالی تبارک اسم ربک ذی الجلال والاکرام تے مرکے کی پڑھا تبارک اسمک تیرا نام برکت والا اسی یعنی برکت ہوے برکت جان دے بھی کی ہے برکت ہے خیر کثیر ہونا کہ تھوڑا جا فائدہ نہ ہوے بے شمار فائدے بے کروڑاں آ گیا بیماری تے لگ گیا کیا خیر ہویا ہوے ایک آنا ہی لبا مگر بادشاہ تندرست آدمی دی صحت ٹھیک ہے برکت خیر اور پھر جدا سلسلہ قائم رہے دو چار دن ملی ختم ہو گئی بھی برکت نہیں خیر ہوئے اور وہ بھی ہمیشہ دائم قائم برک البعیر اونٹ جم کے بہ گیا اتنا نعمت جم گئی تبارک اسمک اللہ تیرا نام برکتاں پڑیا جڑا تیرا نام لیندے رہے برکتاں تو خالی وتعالی جدک جد دے دوکا مانے جد دادے نوں بھی آندے کئیاں نے شیاں نے کہتا لو اے تے اللہ دا دادا مندے بیوقوف ہے مولوی محمد صاحب نوں پوچھو تہاڈیاں حدیثاں نہیں جد آوندا اور جد ہو رہا جد عظمت نوں آندے کہ شان پریوں پرے لالا زور کہ رب دا اینا علم طاقت ہے جنہ مرضی ڈھونڈدا جاؤ پرے اودوں فتعالی جدک اے تعالی اے معرفوک حق معرفتک ولا عظمک حق عظمتک جنی مرضی باتاں کر لن تے رکوعاں سجدے کرن رب دا کوئی حق ادا ہو جانا اودی شان تو پریوں پرے اور نال دوسرا معنی غنا دا ہے کہ انہوں کسے عبادت دی لوڑ نہیں کسے دے سجدیاں دا محتاج نہیں اے تعالی غناؤ کان ینقصان انفاق او دے خزانے ایڈے پرے کہ دن رات ہی لٹاوندا رہے تو مکنے نہیں او یحتاج الی معین و نصیر و ظہیر نہ انہوں اپنی حکومت چلاؤن لی کسے مددگار دی ضرورت ہے وا لا الہ غیرک اے ساریاں گلاں کیا کیڑا مشکل کشا دہلی میں جاواں تیرے سوا کوئی دروازہ نہیں کوئی آستانہ نہیں ایک در پہ بیٹھ گھر ہے توکل کریم پر اللہ کے فقیر کو پھیرانا چاہیے یہ دنیا دے فقیر ہے جڑے در در ٹھوکراں کھاندے پھردے جے رب دا دروازہ لب لے آئی تے بہ جا جے ملنا تے اتھے ہی ملنا تے جے نے جواب دیتا نا مشرق مغرب کو دا کیڑا جمیا تینوں کوئی دین والا کوئی بھی نہیں دے سکدا اے ہے سبحانک اللہ دا موٹا جا ترجمہ حالانکہ ضروری سی بیدا خطبہ دا سبحانک اللہم و بحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین